اللہم کل ولیجک الحجت ابن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلا آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعہ ولیم و حافظا وقائدم و ناصرا بدلیلم و عینا حتی تسکنہو ارزق طوعا و تمتعہو فیہا طویلا یا رب الحسین بے حق الحسین اشف صدر الحسین بظہور الحجت القائم آل محمد۔ میرا مولا اپنی عزت و شان دا واسطے ہی نبیاں دے سلطان دا واسطے ہی والی خراسان دا واسطے ہی کربل دے مہمان دا واسطے ہی معصوم و زندان دا واسطے ہی زینب و شام دا واسطے ہی اساڈے ہادی برحق دے ظہور اچ تعجیل فرما۔ میرا مولا عزت محمد و آل محمد دا واسطے ہی مرحوم و مغفور سید ظفر حسین شاہ صاحب انہاں دی اہلیہ مرحومہ دے درجات بلند فرما۔ میرا مولا کروٹ کروٹ اعلیٰ علی جی نے جگہ عطا فرما۔ میرا مولا عزت محمد و آل محمد دا واسطے ہی حاضرین جتنے علی لائن شفائے کاملہ و عجلہ عطا فرما۔ میرا مولا بالخص امام سجاد علیہ السلام دی مختصر جی بیماری دا واسطے ہی چاچو سید علی حسن اور بھائی گوہر عباس نو صحت و کاملہ و عجلہ عطا فرما۔ میرا مولا صحت والی لمبی زندگی عطا فرما۔ میرا مولا عزت محمد و آل محمد دا واسطے ہی حاضرین جتنے بے اولاد آئین اولاد نرینہ عطا فرما۔ میرا مولا جتنے مقروض آئین قرض غیبچوں عطا فرما۔ میرا مولا عزت محمد و آل محمد دا واسطے ہی ساڑی دعا کو مستجاب فرما۔ وارث حقیقی دا جلد ظہور فرما۔ انہاں دی زیارت تو مشرف فرما۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ اس آیت دے بعد درود واجب ہو جاندہ ہے، سارے مل کے اونچی آواز نال تلاوت فرماؤ۔ ایک صلوات عزت محمد و آل محمد تے مجلس آزادی قبولیت واسطے پڑھو اونچی آواز نال۔ کروٹ بدلتی تھی تو دکھ جاتے تھے کان، مرحبا مرحبا بھلا ہے کرنا دے۔ مجلس مک جاسی تسی سارے اپنے اپنے گھران ٹر جاسو۔ کہیں دے گھارے 4 سال دی دھی ہو سی، کہیں دے گھارے 4 سال دی بھین ہو سی۔ تسی بھینو یا دھینو پلنگ تے سمیا ویک سو، چارپائی تے سمیا ویک سو، گلین تے سمیا ویک سو۔ اے وین تو یاد آیا نا اتھے عبادت ہو جاسی۔ کروٹ بدلتی تھی تو دکھ جاتے تھے کان، اگلی گلچ باتا میں کروٹ بدلتی تھی تو دکھ جاتے تھے کان۔ جب تلک زندہ رہی تو سونے سے گھبراتی رہی سکینہ، مرحبا بھلا ہے کرنا لے۔ کوئی ڈھیر دے زحمت نہیں دیونا چاہتا، قبلہ سے ممبر تے موجود ہیں لکھ میری پڑھدا۔ جتنی عرصہ زندہ رہیے نہ سجے سم سکتی ہے نہ کھبے سم سکتی ہے۔ قبلہ سے اپنے پڑھ دے بیان بھائیو، شام دے بازار ہر بی بی زخمی ہوئی ہے۔ ہر بی بیوں میں صدقہ ہو جاواں، ایک عورت لکڑیاں جلا کے اتے پانی رکھیا سے گرم ہو سی، جویں علی دی نوحہ تے دیاں گزر سے میں انہاں تے سٹے سا۔ ایک دوئی عورت دی نظر پہ یہ بڑا جلدی پیا گزردہ،
ایک دوئی عورت دی نظر پئی ہے پانی چاہ کے سجاد بیمار تے سٹیاز ہائے کر کے روڑا لیا ماتم دی سزا دیا ہے اے عورت ویک کے پیادی ہے بڑی دیر ہو گئی ہے میں پانی نو گرم کیتا ہے میرے محنت ضائع کر چھوڑی ہے میں علی دے دھیاں تو بدلہ لگنا ہا اللہ اس تے لعنت کرے ملونا عورت وہ آگ چاہ کے علی دیاں دھیاں تے سٹی ہائے کر کے روڑا لیا میری سین مدینے علموں کر کے آدھی نانا کوئی اور شام ہی تا دی آزر مرحبا بھلا ہے کر کے روڑ والے ازادارو بڑا ماریا مسلمانہ حسین دے سینے دے تعویز نو اتنا ماریا جو رخسار پھٹ گئے ہائے کر کے روڑ والے ہو شام دے بازار اچ بھرا دے زنجیر لا کے آدھی سجاد ایسے ظالم نو آنکھ میں نو منہ تے نہ مارے سجاد نہ آنکھ میرا منہ پھٹ گیا ہے مرحبا بس آخری گل کر کے ایک وین کردہ ازادارو جڑی گل اچ رسی ہے نا سکینہ مظلومہ دے اوہ رسی ہتھاں اچ بنی ہوئی ہے آخری دیاڑا نا میری سین دا موت دی کوئی ایو چاہی ہج کے آئیے زندان دیا دیوارہ حل گیا ہائے گھر کے روڑا لیا سینہ پوچھیا شکینہ اتنا اونچا کیوں پھروں دے ہو رو کے بھیا دیئے پھوپی اماں سچ پوچھ دے ہو نا آج گلے علی رسی میں نے بڑا تانگ کر دیوے یا زہرا اماں میرا ساتھ تانگ پیا ہوندہ ہے ہو سکتا ہے آج میں نے بابا ملا مرحبا وہ رات ہی دروازے دے دکل باب ہویا شام ہو رہی ہے قبلہ سے موجود ہیں بس وینڈ کریے سجاد بابا ملن آیا نے پیڑیاں کڑیاں چپاہ بند سجاد اٹھیا ہے زندان دے در تے آیا اے ظالم بس اشارہ کردہ اس طریقے نال حسین دا سر چاہیا ہویا سجاد کڑیاں لے ہاتھ ودا کے آدھا ہے ظالمات ان چاہن دا ول نہیں آدھا ہے مندے اے میں چہنا آئے کر کے روڑا لیا سر ہتھاں تے آیا باکر دا مونڈا ہلا کے آدھے باکر بابے دے سر تو رمال ہٹانا میں دیکھا دے صحیح جڑا جبرائیل دے پرہ دے سمدہ آج شام میں جو دیکھی میں ردی نفتی ہے ماتم دی صدا دے ہے باکر کپڑا ہٹایا لیکن تکیڑی حالت ہے سجے دیا ظلفہ کر دے پیشانی ہے بہت ہی گہرا زخم آبرو کٹے بس ماتم پیا پردہ رخسارہ دے تلوارہ دے نشان ہائے کر کے روانہ لیا ہونڈ زخمی تے دندان شہید شیادہ دے بابا شام کھا گئے ہائے سجاد کر کے رو شیادہ دے مجھے سجادہ سیادہ دا بابا کدن سوچ لیا وے جو شام جانے تے گد سجا سیادہ دا بابا کربلا بھج دے گھوڑے دلہنا سوکھا سیادہ دا بابا زینب جیمانال کدھی اس بازار مرحبا اللہ گریا قبول فرما دے ہائے گھر گرو میرا لیا رو رو کے آدھا بابا اکھا کھول میں 24 سالاں دا جوانا میرے وطن آلیو آنکھ کھل گئی ہے سجاد چٹ ڈاڑے نظر آئیے سیادہ دے ہائے سجاد جوانی جو بٹھڑا ہو گیا ہے کمال مرحبا رو رو کے آدھے بابا اکبر وطا لڑتا تُسے طبیعت جھڑوے دے ہوئے سیادہ دا بابا جوان بچڑا گھوڑے دجھڑیا تیرے داڑے چٹ ہو گئے سیادہ دا عبدہ میرے مجبور بن گئی رہی میں اکبر دے سینے جنیزہ لگتا ڈٹھا تڑپ گیا سجاد رو کے آدھا بابا تُسی نیزہ لگتا ڈٹھا ڈٹھی ماں ٹر دی بدماشا وچ گیا کھیا رنگ
साल थी माधुर दी ओ बदमाशा बेचा गए दहड़ी रंगा हो बदलाए रो रो के आदर ठेका दिल नच दे वीरा दे हाय गए गरत जगा दोनों खाए रो रो के आदर ठादा जुलतीदा मरहबा मरहबा मेरा वतन पढ़ मिजाजा तो वाकिफा बस आखिरी वैन करदा रोवण वाले अज़ादारो सच्चाद रो के आदे बाबा तेरे बाद सानू सारे राह मरेंदे रहे हाय कर के रोवे वाले सच्चा दरबार के रो रहे सकीना तड़प के उठिए रो के भैया दे सज्जाद कौन आया है जो कैदन भैन भूल गई सज्जादा दे पहले मासूमा मेरे नाल वादा कर तू सबर करे से रो के भैया दे सज्जाद जो सबर करे सा कयामत तक धिया ले साडे सबरान रोसेड़ रो के भैया दे मासूमा पापा मिलन आए मात में आंदे ज़ियारत करना चाहना तड़प के उठिए झोली बना के आदिए कह दिया मेरे बाबे दा हाथ मेरे झोली च रखा हाय कर के रोवे वाले सारे झोली विच आया प्यो दे कटिया यार गंद मोरा के आदिए अखा खोल फिरल गई है मातम दा पुरसा बड़े विच जंगलां दे इस मत दो अपराध नगीना सब छोटी कदरा आदन बाबा है मेरा भूल गई ना बसकीना रो रो के आदे नहीं मिटिया दे मरहबा आखिरी वैन सारे चाह के वखरा बन बैठी बाबा अखा खोल तेरे कातिल दा हाथ वड़ा भारा बिबिया दिए बाबा तेरे कातिल दे हाथ च मुंदरिया बिबिया दिए अखा खोल जतन मारे है उस सारे रहा मैनू मारे है बिबिया दिए बाबा दाम हरम तुसा फरमाया मसूमा लंबा सफर मेरिया भैना ने तंग न करी अदिए बाबा अखा खोल सामने देख भैड़ा नवा बैठी अन पूछ ले मैं कदे किसे नु कुछ नहीं किया रो के आदिए बाबा तुझे फरमाया लंबा सफर फिरा बीमार आबे तंग न करी बाबा अखा खोल तेरी इज्जत दी कसम तेरा कातिल मैंने करबला दुले के शाम तक मारदारी है मैं कदी आबे तू नहीं दसिया रो के आदि अखा खोल मैं बुढ़ड़ी हो गई बाबा यकीन आवे ते आपे वेख ला रुख सारे गवा या जरा है नाधी तेरी दे लख मेरी अच्छा बाबा लख मेरी बरदार रुख